بے دام غلام نوں نہ بھلیا اے، جداں لوڑ ہنے دسیا اے جا۔ کہیں سکے ہوئے پتر تے ناں لکھ کے کسے کاں دے ہتھ گھلیا۔ وت ہاشمی ٹھر گئیاں اودراں نوں، انجے سیک جیہا دیویا اے چا۔ چوکھی لگدی اے ڈھل اودوں آون تے، ایدے سوئی تے اکھ رکھیا۔ انشاءاللہ ایہہ تہاڈیاں محبتاں، زندگی رہی۔ میں واقعی وی اس علاقے دے وچ پہلا اتفاق ہے، ویسے ساڈا اپنا علاقہ ہے، ساڈا وسیب ہے، ساڈے کوئی دور نہیں ہے، لیکن قدرتی، کچھ لوگ آہدن نا کہ جیندیاں دے میل ہوندن، میرا اس جملے نال اتفاق نہیں۔ میں نا بندے جیندے وی ہوندن تے نہیں ملدے، نصیب دے میل ہوندن۔ اور تہاڈیاں محبتاں ہن، میں بہت زیادہ، میرے کول اتنے لفظ بھی نہیں کہ جیہڑے میں تساں لوگاں واسطے شکریہ ادا کراں کہ تقریباً جس وقت پہلا پروگرام چلدا رہیا ہے، گھوڑا ڈانس، اس توں بعد باقی شغل، جدوں مشاعرہ شروع ہویا ہے، میرے خیال دے وچ ترائے بندے اٹھے ہن، پتہ نہیں انہاں نیندر آئی ہوئی آئی یا اتھوں دے آئن یا دور دے آئن، کوئی بندہ اتھوں نہیں گیا۔ ایہہ تہاڈا ذوق ہے، تہاڈیاں محبتاں ہن۔ میں اپنی حاضری، جس طرح پہلے فرما رہے ہن کہ تسی سنسو یا، بہرحال ہن جیہڑا ساڈا وقت ہے، ساڈا دور ہے، ہن ساڈا سنن دا ہے، سناون دا گزر گیا ہے۔ لیکن جدوں تہاڈیاں محبتاں نوں ویکھیندا ہے تو پھر اوہ وقت یاد آ ویندا ہے۔ تو میں اپنی حاضری دا آغاز اس جملے توں کریساں۔ ادھ رات ہا ارمان توں دو ہنجوں اکھ چوں نکلیاں۔ تے ہر جگہ دا اپنا اپنا ماحول ہوندا ہے۔ اسی گھروں کجھ لکھ کے آنے آں تے اتھے پڑھن واسطے کجھ موقع ہوندا ہے یا کجھ ماحول ہوندا ہے۔ اج میرا دل ہے کہ میں تہاڈے ذوق دے مطابق کوشش کراں۔ ادھ رات ہا ارمان توں دو ہنجوں اکھ چوں نکلیاں، دو ہنجوں اکھ چوں نکلیاں۔ ہک تھک پئی پلکاں تلے، ہک ہنج ہٹھیرے وہہ پئی۔ کیا بات۔ ہٹھیرے وہہ پئی۔ ادھ رات ہا ارمان توں دو ہنجوں اکھ چوں نکلیاں۔ ہک تھک پئی پلکاں تلے، ہک ہنج ہٹھیرے وہہ پئی۔ پلکاں تلوں رخسار تے، رخسار توں سینے اتے، سینے توں وت جھولی دے وچ، جھولی چوں بھوئیں تے ڈل گئی۔ کملی جو ہئی بھل گئی، لدھس وی کوئی نہ رل گئی۔ کیا لفظ ہے۔ میں جیہڑی کہ ساڈے پہلے دوستاں نے اس پاسے کوشش کیتی، میں غزل دے چند اشعار۔ خواب کہیں دے مر گئے، وت لے کے پھا اکھیں دے وچ۔ خواب کہیں دے مر گئے، وت لے کے پھا اکھیں دے وچ، کتھے کتھے نت بنائی قبراں دی جا اکھیں دے وچ۔ خواب کہیں دے مر گئے، وت لے کے پھا اکھیں دے وچ، کتھے کتھے نت بنائی قبراں دی جا اکھیں دے وچ۔ آ بجھاون کے کراں میں، گھر دا گھر سڑدا پیا ای۔ آ بجھاون کے کراں میں، گھر دا گھر سڑدا پیا ای۔ اپنے کولوں لگ گئی اے پانی نوں بھا اکھیں دے وچ۔ آ بجھاون کے کراں میں، گھر دا گھر سڑدا پیا ای۔ اپنے کولوں لگ گئی اے پانی نوں بھا اکھیں دے وچ۔ اور وٹ اتیرے کیتی ام جاں ڈیوا بالن واسطے۔ وٹ اتیرے کیتی ام جاں ڈیوا بالن واسطے۔ پئے گئی جالے وچوں اڈ کے سواہ اکھیں دے وچ۔ وٹ اتیرے کیتیوم جاں ڈیوا بالن واسطے۔ پئے گئی جالے وچوں اڈ کے سواہ اکھیں دے وچ۔ اور توجہ کریسو، تڑکی ہوئی دیگر میری اکھ دی حویلی ویکھ کے۔ تڑکی ہوئی دیگر میری اکھ دی حویلی ویکھ کے، آ گیا ہے ہر کوئی بنا مینوں بھج کے راہ اکھیں دے وچ۔ تڑکی ہوئی دیگر میری اکھ دی حویلی ویکھ کے، آ گیا ہے ہر کوئی بنا مینوں بھج کے راہ اکھیں دے وچ۔ ہاشمی پلکاں دے کول آ کے توں کیوں شرما گیا ہیں؟ پیر ہن نازک تیرے، پیروں نہ لاہ اکھیں دے وچ۔ پیروں نہ لاہ اکھیں دے وچ۔ ہک بولی۔ سائیں ویچ گئے وپاریاں توں ونج کے۔ واہ، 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 سائیں ویچ گئے وپاریاں توں ونج کے۔ کانواں بوہڑ مل لائے۔ سائیں ویچ گئے وپاریاں توں ونج کے، کانواں بوہڑ مل لائے نی۔ ہک اس ماحول دے حوالے نال، کیونکہ سکول دا پروگرام ہے اور سکول دے حوالے نال نظم دے چند اشعار۔ ابو، ہک میں گل تینوں دساں، اج میں نمبردار پیا آکھے، تیرے پیو تاں ساری زندگی کدی سکول دی جڑ ناہی کڈھی، توں کیوں پڑھنا ہے دھپ تے سڑنا؟ توجہ کرو۔ واہ، واہ۔ ابو، ہک میں گل تینوں دساں، اج میں نمبردار پیا آکھے، تیرے پیو تاں اج دے دینہہ تائیں کدی سکول دی جڑ ناہی کڈھی، توں کیوں پڑھنا ہے دھپ تے سڑنا ہے؟ اچھا، او پھر کی آہدا، پڑھ نہیں تے ہور کی کر؟ آہدا، میرے کول ہن دو ترے ویڑیں، کترا پٹھا توں کر چھوڑیں، روٹی کپڑا میں تینوں دیساں، بدلاں وانگ بکینی تلے منجی گھت کے موجاں کٹیں۔ آہدا، اچھا، جیکر ایہہ گل سچی ہووے، پھر تاں ساڈے گڑ وچ رمبے۔ ہن پتر دا جواب وی سننا۔ ابو، مینوں تے انج لگدا ہے توں وی چٹی دھپ تے کیتی۔ ساڈا کوئی گھر بار نہ ہووے، ساڈے تلے کار نہ ہووے، ساڈا شہر پلاٹ نہ ہووے۔ او تاں آہدا ساری زندگی میں دے حقے چھکی رکھے۔ ساڈا کوئی گھر بار نہ ہووے، ساڈے تلے کار نہ ہووے، ساڈا کوئی پلاٹ نہ ہووے۔ او تاں آہدا ساری زندگی میں دے حقے نپی رکھے۔ اللہ تبارک و تعالیٰ ساڈے سارے عزیزاں نوں اس حد تک تعلیم یافتہ فرماوے کہ جس تک تعلیم دا حق ہے۔ میں تمام اساتذہ دا وی شکر گزار ہاں، انہاں نے خوبصورت محفل سجا کے سارے علاقے والیاں دے دل نوں خوش کیتا ہے اور اسی بڑے خوش ہاں۔ سائیں توجہ کریسو، نظم دے چند اشعار بلا تمہید۔ جتنے دکھ اسمان تے راہندن، جتنے سوکڑے بھوئیں تے راہندن، میرا کجھ ونجا نہیں سکدے، میرے نیڑے آ نہیں سکدے۔ میرے کاݨ دعاواں لے کے بکاں دے بک نال آ ویندن، اگوں چٹے وال آ ویندن۔ بکاں دے بک نال آ ویندن، اگوں چٹے وال آ ویندن۔ جنت وچ گگوٹی میری، جنت دے وچ ددھ دیاں ناراں۔ مینوں تریہہ تے بکھ نہیں لگدی، دھپ وی مینوں دھپ نہیں لگدی۔ میری چھاں تاں میری ماں اے، ایہہ کائی چھاں اے؟ میری چھاں تاں میری ماں اے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اس ضمن دے وچ ہک نظم ہور، اس دے وچ ماں دی شفقت، ماں ماں دی محبت، ماں دا مقام۔ میرا متھا چم کے آکھنا، میرے سر تلے رکھ کے بانہہ، کی آکھنا؟ تیری ڈکھدی انگل دی پیڑ توں میں ہو قربان ونجاں۔ میری ہک ہنج لڑھدی ویکھ کے اس دیونا پلک چنہاں۔ میں دو دینہہ گھر نہ آونا، اس مر مر ونجنا تھاں۔ میرا وت وت بستا ویکھنا، میرا وت وت لینا ناں۔ وت چوگاں پا کے آکھنا، شالا خیر دا بولے کاں۔ شالا خیر دا بولے کاں۔ اج بلدا سورج ویکھ کے میتھے آن کریندی چھاں۔ اج ہوندی میری ماں۔ اج بلدا سورج ویکھ کے میتھے آن کریندی چھاں۔ اج ہوندی میری ماں۔ سائیں، اس سکول دے حوالے نال ساڈے ینگ جنریشن دے واسطے۔ سائیں، اج ویکھ سکول تے آ گئے ہن، وت ویلے یاد پڑھائی دے۔ اج ویکھ سکول تے آ گئے ہن، وت ویلے یاد پڑھائی دے، معلوم ہوندا ہے جویں چولے تے ہن اجن نشان سیاہی۔ کدی سوچیا نہ فنکار آسے کاغذ تے قلم سرائی دے، کدی ہاشمی کرنے پئے ویسن مینوں پرچے حل تنہائی دے۔ سائیں، بڑے دناں توں بعد نا دو دوست ملے تے ہک پہچانیا کوئی نہ۔ آہدا، توں میں نہیں سنجاتا؟ آہدا، نہیں۔ آہدا، او منظر بھل گئی کہ گھروں بستہ چا کے سیر چا کرنی، سن کے گھڑیال دعا دا۔ گھروں بستہ چا کے سیر چا کرنی، سن کے گھڑیال دعا دا، نہ ویکھنا اوجھڑاں کنڈیاں نوں، کوئی ہوش نہ آونا راہ دا۔ تے وت کی ہونا؟ کوئی ہوش نہ آونا راہ دا۔ ہاں، گھروں بستہ چا کے سیر چا کرنی، سن کے گھڑیال دعا دا۔ بڑا پرانا بند ہے۔ بہرحال میں پھر میں یاد کر لینا سائیں، اگلا سنو جی۔ پڑھو جی، پڑھو، پڑھو۔ ہکے سجن دوات چوں کاہل دا لکھنا، مڑ قلم دا پھسنا یاد اے۔ کیجھے ماحول نوں اے۔ ہکے سجن دوات چوں کاہل دا لکھنا، مڑ قلم دا پھسنا یاد اے۔ اونوں ٹیپ تے ٹوشا وسر گیا ہے، استاد نوں دسنا یاد اے۔ میری شرم توں نیویں اکھ راہنی، پراں لک کے ہسنا یاد اے۔ اسے فجر نوں ہاشمی لڑ پونا، اسے شام نوں رسنا یاد اے۔ صحیح۔ گھروں بستہ چا کے سیر۔ جی، میں پڑھائی نا۔ گھروں بستہ چا کے سیر چا کرنی، سن کے گھڑیال دعا دا۔ نہ ویکھنا بھالنا کنڈیاں نوں، کوئی ہوش نہ آونا راہ دا۔ وت بھجدیاں ہاشمی یاد آ ونجنا۔ سائیں، گھروں بستہ چا کے سیر چا کرنی، سن کے گھڑیال دعا دا۔ نہ ویکھنا اوجھڑاں کنڈیاں نوں، کوئی ہوش نہ آونا راہ دا۔ انجے ہاشمی راہ چ یاد آ ونجنا، اج پرچہ ہا املا دا۔ جیہڑا بچپن وچ استاد پڑھایا ہی، اجاں یاد ہے سبق وفا دا۔ جیہڑا بچپن وچ استاد پڑھایا ہی، اجاں یاد ہے سبق وفا دا۔ سائیں، اساں میلا پانی مینہ دا ہیں، کوئی لوڑ دیوے، کوئی جھڑ۔ اساں میلا پانی مینہ دا ہیں، کوئی لوڑ دیوے، کوئی جھڑ چھوڑے۔ اساں ہاشمی پر کھبلاٹاں دے، کوئی کٹ چھوڑے، کوئی پٹ چھوڑے۔ ہاں بھگیاں لیراں رسیاں تے، کوئی جدن ولیٹ کے وٹ چھوڑے۔ اساں وٹے آں جدن کھبانیاں دے، جیندا دل آکھے جیدے سٹ چھوڑے۔ سائیں، اساں دے شوقین، دوہڑے دے بڑے عزیز شوقین ہن۔ زیادہ تر اسی جیہڑے اسی جاگدے شاعر ہاں، بلکہ اسی مسن والے، اسی دوہڑا زیادہ لکھیا ہے۔ باقی صنفاں وی ہن ساریاں لکھیاں نیں ماشاءاللہ، لیکن دوہڑے دا سانوں لکھن دا وی شوق آہی۔ اور ساڈے علاقے دے وچ زیادہ تر مشاعرے تے فرمائش وی دوہڑے دی ہوندی آہی۔ سائیں توجہ کریسو۔ ہاں، فرمائش ہوئی آہی سرائیکی دے انداز دی۔ شجاع آبادی تے اسی اک مشاعرہ پڑھ رہے سی تے میں انہاں نوں آکھیا، شاکر صاحب، تہانوں ساڈی پنجابی نال کوئی دلچسپی یا محبت نہیں ہے، سانوں کسے زبان نال کوئی مخالفت نہیں ہے۔ سرائیکی انداز ہے، سندھی ہے، پشتو ہے، کوئی وی ہے، ادب دے وچ سانوں کسے زبان نال اختلاف نہیں، لیکن اسی تہاڈی زبان نال، تہاڈے لہجے نال محبت کرنے آں۔ تے اس دا زندہ ثبوت، شاکر آکھے جی اس دا کی ثبوت ہے تہاڈے کول، تسی کی مندے ہو سانوں یا نہیں؟ میں کہ اسی اتنا مننے آں کہ بھائیوال ایویں کہیں گال کنے لا نال میڈے ان بن بہہ گئے۔ میں کہ اگر لہجے دے وچ کوئی تھوڑا گھنا کوئی مسئلہ ہووے تاں کیونکہ ساڈا پنجابی ہے، لیکن کوشش ویکھ لو یا محبت ویکھ لو۔ اینوں منصور ملنگی نے گایا جی بڑے خوبصورت انداز دے وچ کہ بھائیوال ایویں کہیں گال کنے لا نال میڈے ان بن بہہ گئے، ول جھون کے بور نصیباں دا میڈی آس دا جھمبن ون بہہ گئے۔ کیویں ہاشمی اپنی ہنج چ لڑھدا ہے، میڈا کرن دریڑڑا کن بہہ گئے۔ ایویں ہتھ جو ہلیا ہے سوچاں دا، میڈے سر تے گھن دا گھن بہہ گئے۔ میں کہ جی توجہ کریسو۔ تیکوں نم بھانی ول کیا تھی گئے، جیکوں بھاندی ہم اوکوں بھا نم گئی۔ تیکوں نم بھاندی ول کیا تھی گئے، جیکوں بھاندی ہم اوکوں بھا نم گئی۔ ول ہاشمی چوب پرانی وانگوں اوندے پیر اچ تھہر بنا نم گئی۔ اوندے پیر اچ تھہر بنا نم گئی۔ میں جگ دی نوکیں ٹوکیں توں ول آپ کوں آپ لکا نم گئی۔ بھاویں اوکھا پاندھا اوجھناں دا، رل پل کے پتن تے آ نم گئی۔ کیونکہ ساڈا کسے زبان نال اختلاف نہیں، اسی جو ادب دی خدمت کر رہے ہیں، سانوں ہر صحیح۔ او جیہڑی حادثاتی واقعہ اک میری دا ہویا ہی، بڑا پرانا دور ہے۔ بہرحال، اک میں بند انہاں پیش کر دینا، پورے یاد نہیں ہے۔ اک بچہ ہا تے اس ضد کیتی کہ میں میلے تے جانا ہے۔ او لوہی میلہ جو وی آہی۔ اس اپنے باپ نوں کہ میں میلے تے جانا ہے۔ اس آکھیا، چلو اجے 2-4 دن رہندے ہن، پھر چلا ونجیں۔ اک دن پہلے پھر اس مجبور کیتا۔ او آہدا، اچھا، سکولوں چھٹی لے لا تے پھر چلا ونجیں۔ او سکول رستے دے وچ ہٹ آیا تے چار چھٹیاں لے کے آ گیا۔ آہدا، ایہہ کی؟ میں استاد ہوراں نے آکھیا ہویا بھئی اینوں چھٹی نہ دتی کرو۔ تے استاد ناراض ہو کے نا انہاں دے کول گیا، استاد جی، تسی ایہہ زیادتی کیتی ہے بھئی تسی بجائے ہک دیون دے، چلو تسی چار دے دتیاں۔ او آہدا، جی میرے کول تاں آیا ہی نہیں۔ او گیا، او بچے نال بڑا ناراض ہویا بھئی توں سکول ہی نہیں گیا تے میں تینوں نہیں میلے تے گھلنا۔ او آہدا، اچھا ہن انج کر، یا میں ٹیپ لائی کے دے چا، یا میرا ماما کراچی رہندا، میں اوتھے بھیج چا، یا میرا سکولوں ناں کٹا چا تے یا سکول گھل۔ او آہدا، نہیں، پیسے کوئی نہیں، میں ٹیپ نہیں لے سکدا۔ کراچی پٹھان بالاں نوں چا لیندن جی، میلے تے بال کھڑی ویندن، میں تاں نہیں گھلنا۔ بڑا ناراض ہویا۔ اس دی ہمشیرہ آئی ہوئی ہے ملن واسطے، اس اونوں سوال کیتا ہے۔ او آہدی، اچھا چپ کر، میں تینوں گھل دیساں۔ اس نے اوہدے کپڑے دھو لین، اس نے سکے کپڑے اس پا لین، باقی لڑکے اونوں سدن لگ پین، بھئی آؤ چلیے۔ او جدوں ٹر پیا نا تے اس توں ماں پچھدی ہے کہ بھرا کیدے ای؟ او آہدی ہے جی او تاں میلے تے وگ گیا۔ آہدی اونوں کوئی پیسہ دتا ای؟ آہدی نہیں، مینوں تاں یاد ہی نہیں رہیا۔ او ماں پیسے دتے نا، آہدی اے پیسے وی اونوں دے چا تے میرا پیغام وی دے چا۔ او ٹر پئی، جدوں سد ماریا تے او بچہ اگاں ٹر پیا کہ ہو سکدا مینوں روک لوے۔ جدوں اس پیسیاں دا، اس لے رک گیا، اس نوں سینے نال لایا، اس ماں نوں سنیہڑا ہی دتا ہے تے پیسے وی دتے۔ توجہ کریسو۔ کہ ہک ٹردیاں پئی تاکید کریندی، متھا چم کے بھین بھرا دا۔ ہک ٹردیاں پئی تاکید کریندی، متھا چم کے بھین بھرا دا۔ کیہڑی تاکید؟ دوئی رات نہ رہیں، نہیں تاں ہسڑاں توں ساہ ٹنگیا رہسی اماں دا۔ توں آ نہیں سگنا، اساں ونج نہیں سگنا، ہے اوکھا پندھ دریا دا۔ ساڈے ہاشمی ہور خیال آہن، تقدیر دا ہور ارادہ۔ جدوں اوہ ڈب گیا نا، اسے کنارے تے اوہ لوگ گئے تے انہاں آکھیا جی، ہن توجہ کریسو کہ سانوں خبر ہوندی توں کوئی نہ ہٹنا، تینوں قطعاً نہ پار گھلائیں ہا۔ جیہڑی منہ وچوں کڈھیا او ساڈا لڑھ گیا بچڑا، تیری ہک ہک شرط منائیں ہا۔ ایہہ ٹھیک آ موت تاں کوئی نہ ٹلنا، ایہہ ٹھیک آئی موت تاں کوئی نہ ٹلنا، گلہ کیتھے ڈھیر دیوائیں ہا۔ توڑے تیرے وطن تے ہاشمی ساہ مکدے، توڑے وطن تے قبر وچ۔ اس بڑے پرانے دور دی گل آئی سائیں۔ پھر اس پاسے ہن میں تسی نہ لے ونجو، تھوڑا جیہا ماحول ہور وے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ بس سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں، کائی ٹیک وکھا اساں نہ پننے۔ سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں، کائی ٹیک وکھا اساں نہ پندے۔ ادوں تانگھاں سٹ پچھاں وطن تے ہٹ، کہیں گل تے آ اساں نہ پندے۔ اساں ہاشمی ذات دے پننے نہیں، تیری ذات سوا اساں نہ پندے۔ تینوں خبر وی اے کیوں پندے ہیں، توں نہ پنوا اساں نہ پندے۔ سائیں، میں اکثر گل کردا ہوناں، پیار ویسے عبادت ہے، ہونی چاہیدا، پیار عبادت ہے، لیکن جیہڑا اس دے which problem ہے نا، اوہ میں اکثر آہدا ہوناں بھئی پیار ہووے نا تاں مڑ بندہ غریب نہ ہووے، جے غریب ہووے تاں وت بیمار نہ ہووے، جے بیمار ہووے تاں سجن پار نہ ہووے۔ ہن کوئی پیار وی ہے، غریب وی ہے، بیمار وی ہے، سجن سک مجبور کیتا سو تے ٹر پیا ہے۔ دریا دے کنارے تے پہنچیا، کوئی بیڑی کشتی نظر نہیں آئی۔ ہک انجے اندازہ جیہا لگا بھئی اتھوں کوئی لوگ گزر رہے ہن، اتھوں جھاگ پیا ہے۔ جدوں اونوں گوتے آئے نا، تے کوئی دریا دی من تے بیٹھا ہی تے اس ونج کے اونوں کڈھ لیا، تھوڑا جیہا دور لے گیا۔ آہدا ہن میں ٹھیک ہاں۔ جدوں اس چھوڑیا، اس وت رکھ چا ماریا ہے۔ اس وت کڈھ لیا بھئی کوئی پورا سارا۔ اونوں ہور دور لے گیا ہے۔ آہدا تیرا گھر کتھے، میں تینوں چھوڑ آواں۔ آہدا بس ہن میں ٹھیک ہاں، مینوں چھوڑ۔ اس پھر درک چا ماریا۔ جس وت گوتے آئے نا تے اس سد ماریا ہے۔ میں اپنے جھنگ دے لہجے توں ڈوہڑا سنا رہیا ہاں۔ او سد ماریا ہے۔ او کدھی آلیا مڑ مجبور دی پاروں تکلیف چا کر ہک واری۔ او آہدا اے مینوں دس بھئی اگے دو واری میں تینوں کڈھیا ہے۔ ہن اللہ نوں سوکھی ہو، تیرا اپنا پروگرام کوئی نہیں۔ آہدا اللہ دی قسم ہے، میں تینوں اس واسطے نہیں سدیا جی توں مینوں کڈھ لے۔ ہور توں مینوں کی آہنا؟ میں تے تینوں اس واسطے آکھیا ہے، کدھی آلیا مڑ مجبور دی پاروں تکلیف چا کر ہک واری۔ تکلیف چا کر ہک واری، اج ہسڑاں دے طوفان دے وچ گئی ای صبر دی پاٹ سنداری۔ میں تینوں اس واسطے آکھیا کہ اونوں آکھیں ہاشمی نکھڑ کے تیتھوں او لڑھی امدی ای سنگت پیاری، اٹھی اگلے پتن تے سائیں بن ونج جے ملنے چھیکڑی واری۔ میں تینوں اس واسطے نہیں آکھیا مینوں کڈھ۔ سائیں، 1982 دا بند کہ ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے، میں سمجھی جھاگ پرانی۔ میرا ہسڑ کے من توں لہہ پونا، اللہ جاندا تارا پانی۔ مینوں بڈدیاں ویکھ کے پرلی من تے، او میرے سجن چا چادر تانی۔ اداں جاگیا ہا جداں پاس ہو گئی اوہدے ہیڈ توں لاش نمانی۔ کوئی بیمار ہوئے، انہاں بڑے علاج کیتے، نہیں ٹھیک ہویا۔ ڈاکٹر صاحب وی بیٹھے نیں۔ اوہ آہدا، اچھا، تسی جیہڑا میرا علاج کرنا ای، اوہ کر لیا اے، ہن ایہہ مہربانی کرو، مینوں کہیں چورستے تے چھوڑ دیو۔ انہاں کہیا، ٹھیک ہے جی۔ گیا اے، کسے راہگیر دا گزر ہویا اے، اس اوہدے سینے تے ہتھ رکھیا اے۔ بیمار بڑی مشکل نال اکھیں کھول کے آہدا اے، آ گیا ایں؟ تے مزید اس پہچانیا، آہدا اے، اوہ تاں نہیں جیہدی واسطے میں بیمار ہویا؟ انہاں آہدا، توں کون ایں تے کی کر رہیا ایں؟ آہدا، جی تہاڈی طبیعت چیک کر رہیا ہاں۔ توجہ ہے؟ آہدا، ہتھ چا لے دل دی دھڑکن توں، ہو سکدا اے دل چوں بھا نکلے۔ اسے راہ تے جھٹ تائیں ٹور چھڑیسو، جیہڑے راہ چوں کوئی نہ راہ نکلے۔ اوہنوں ہاشمی دے اطلاع چھڑیا ہے، میرا جدن اخیرلا ساہ نکلے۔ کریا اے نہیں کال جنازے دی، جھٹ ویکھ لیا اے متاں آہ نکلے۔ سائیں، ساڈے وچ عزیز دی اک فرمائش ہے۔ ذیشان فریدی صاحب ہیں میرے خیال ہے۔ انہاں دی فرمائش ہے تے میرا اکثر عقیدہ ہی ہے کہ کسی کا دل دکھانے سے خدا ناراض ہوتا ہے۔ کسی دا دل خوش ہو ونجے، اللہ راضی ہوندا ہے۔ کہ بھلا سجن دوپہری کون ٹریندا ہے پردیس دے اوجھڑ راہ تے۔ بھلا سجن دوپہری کون ٹریندا ہے پردیس دے اوجھڑ راہ تے۔ دل سینہ چیر کے باہر آ پمدا ہے، پٹی کون بنھیندا ہے ہاں تے۔ میں جاناں ہاشمی دھپ جانے، او ضد چھوڑ قرآن دے ناں تے، بھاویں اکھیں دے چھپر بناونے پئے، تینوں سجن بہائیساں چھاں تے۔ کجھ پیا ہوئے ہو جانے، میرے جنگ نوں کجھ نہیں۔ جنگ تے غزل لکھی تسی بڑی۔ سائیں، او ماحول نہیں جو بار بار پڑھی گئی ہے جی۔ اگے سیاسی میتن گھابڑے والے نیں۔ حالانکہ میں اوہدے وچ کوئی قسم ضد دی وجہ توں تاں میں نہیں پڑھی اوہ تے۔